دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی بابا وطن تے آ دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی بابا وطن تے آ دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی بابا وطن تے آ دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی بابا وطن تے آ ڈاڈا تنگ زندان سنیندے ڈاڈا تنگ زندان سنیندے نہ ہوا نہ باہن دی جا دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی بابا وطن تے آ دھیاں ڈاڈھیاں میں اون قیدی دا ہے وہ واقعہ پڑھدا ہے وہ واقعہ پڑھدا جائے تنگ زندان ہنڈایا جے کو 14 سال دی قید اندر آسمان نظر نہیں آیا پڑھدا پیا پنجویں رجب کو وقت صبح دے ہارون اعلان کرایا کوئی قیدی مر گئے ساری قید اندر وہ جیندہ وارث کوئی نہیں وہ جیندہ وارث کوئی نہیں آیا گزر 28 دگیاں نی بابا دیاں وسر گیاں نی سارا دی دروازہ مل کے سارا دی دروازہ مل کے ڈاڈھا روندئی پتر رضا دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی بابا وطن تے آ دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی بابا وطن تے آ دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی بابا ساکو گل نل لے سی سارے آڑ کے حال ونڈے سی سمجھ نہیں انہاں دکھیاں کوں اج سمجھ نہیں انہاں دکھیاں کوں اج ہو سی پیو دا میات رہا دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی بابا وطن تے آ دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی بابا وطن تے آ دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی پتر کو ملن آئی ہے چرتے اٹھ دی باندھی رہی ہے پاس دے بھول درد گئے جدا پاس دے بھول درد گئے جدا کڑیاں وچ یا میات ڈٹھا دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی قیدی بابا وطن تے آ دھیاں ڈاڈھیاں رل گئیاں نی ایندہ وارث کوئی نہیں آیا میت آ مزدورا چایا
रख के पुल बगदाद ते टुर गए, रख के पुल बगदाद ते टुर गए। ना कफन ना कबर दी जा, धियां डाढ़ियां रुल गईयां नी, धियां डाढ़ियां रुल गईयां नी। बाबा बाबा कर दी मर गई कैदा विच मासूम सकीना, बाबा बाबा कर दी मर गई कैदा विच मासूम सकीना। वास्ता बीबी दाही, वास्ता बीबी दाही, औखे निकले जेंदे सा, धियां डाढ़ियां रुल गईयां नी, धियां डाढ़ियां रुल गईयां नी। कैदी बाबा वतन ते आ, धियां डाढ़ियां